میں اتنی گزارش ضرور کرے سا بے قرآن نو گھر دے وچ بیٹھ کے پڑھو، تواڈے پڑھن دا نتیجہ اے نکل سی جو انہاں مولویاں دے چکراں کولوں تانوں قرآن آپے بچا لئی سی۔ تواڈی گمراہی دا سبب بنن تا مولوی بنن۔ کسے تانوں آکھیا انہاں اندر نہ منجیا او وہابی ہیں، گستاخ رسول ہیں، پیرا فقیرہ دے منکر ہیں، اے علماء نو گالی کر دیں، ٹھیک ہے، او فلانا اٹھ سی، او بریلویاں دے نہ منجیا او قبرہ تے سجدے کرے دیں۔ اے ساریاں دکاناں مولویاں بنائیاں کہ نہیں بنائیں؟ جے ایو بریلوی قرآن پڑھ کے آدھا چاہ بھئی اے ویکھ لو بھئی اللہ دا قرآن آتا ہے لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ، بغیب دی حقیقت نو اللہ تو علاوہ کوئی بھی نہیں جان سکدا۔ اے اللہ دے پیغمبر نو کدی حاضر ناظر منیا، عالم الغیب منیا؟ اس تام منیا جو اس قرآن نو کھول کے نہیں پڑھیا، چھڑا سر تے رکھیا، اس دے سر تے رکھیا قرآن نو کھول کے پڑھدا تا کدی ادا قرآن دے خلاف عقیدہ نہ ہوندا۔ اس واسطے جماعتاں نو چھوڑو، مولویاں نو چھوڑو، اکابراں نو چھوڑو، روایتاں نو چھوڑو، اللہ دے قرآن نو پڑھنا تہاڈا کام ہے، تہاڈی ہدایت دا خزانہ بن کے آیا تا صرف اللہ دا قرآن بن کے آیا۔ مگر تسا دنیا دی ہر کتاب دا مطالعہ کیتا ہے، قرآن پاک نو پڑھن واسطے تیار ہے۔ ہن پڑھ سو قرآن پاک،